نبی کریم صلی اللہ علیہ وسلم جدوں مکے دے وچ نبوت دا اعلان کیتا نا، تے کافر جیہڑا ابو جہل ہونی، دوسرے جیہڑے، اوہناں نوں الگ اگ گئی۔ اوہناں نے کہیا، اللہ دے رسول نوں مطلب جیہڑا نا اج قتل کر دئیے۔ پچھے لگ گئے تے اللہ دا حکم سی، ابو بکر صدیق نے، مطلب ابو بکر صدیق، حضور پاک نے ابو بکر صدیق نوں نال لیا جا کے تے مطلب اللہ دا حکم ہو گیا تے اوتھوں وی نکل جاؤ۔ جا کے تے اوہناں نے غارِ ثور دے وچ ابو بکر صدیق نے کندھیاں تے چکیا حضور پاک صلی اللہ علیہ وسلم نوں، غارِ ثور دے وچ بہہ گئے۔ پچھے دشمن لگے آ، دشمن لگے آ تے پچھے جدوں اللہ تعالیٰ نے حکم دے دتا، مکڑی نوں جالا تان دتا گیا، کبوتری نوں آنڈے دے دتے، تاکہ پتہ لگے کہ کئی صدیاں ہو گئیاں ایہدے وچ تے آدمی نہیں جا سکدا۔ تے حضور پاک صلی اللہ علیہ وسلم اکھاں نال دیکھدے پئے آ باہر وی اوہناں دے پیر نظر آؤندے آ، اوہناں دی گلاں باتاں دشمن دیاں نظر آؤندیاں اوتھے غار دے وچ۔ اوہناں دی عقل تسلیم نہیں کردی وی یار ایہدے وچ تے لنگھ نہیں سکدا، جالا وا تانیا ہے، مکڑی کبوتر اڈدے پئے آ، کبوتریاں آنڈے دین ڈئیاں وا، ایہہ تے مطلب جیہڑا ایہدے وچ انسان لنگھ نہیں سکیا ہے۔ تے اوہ اوہناں نوں تے اوہ جیہڑا بے امید ہو کے تے مطلب جیہڑا واپس چلے گئے۔ اوہدے وچ اک سپ سی، کئی صدیاں توں اللہ دے رسول دا انتظار کر رہیا سی۔ ابو بکر صدیق دی چادر پاڑ کے نا ابو بکر صدیق نے تے ساریاں رڈاں چ دے دتا تے اک رڈ چ جیہڑی اوہ رہ گئی، اوہدے تے آپ نے اڈی رکھ لئی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ابو بکر صدیق دی گود دے وچ آرام کردے پئے سی تے سپ جیہڑا اوہ ڈنگ ماری جاوے اڈی نوں، تے آپ دے درد ہوندی سی تے آپ جیہڑا ابو بکر صدیق رو رہے سی، آپ دے اتھرو جیہڑے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے مطلب جو پئے، مطلب چہرے تے جاں جو کوئی اتھرو ڈگے تے حضور پاک صلی اللہ علیہ وسلم بیدار ہو گئے۔ اوہنے کہیا، ابو بکر صدیق، تہاں رو کیوں رہے آ؟ اوہنے کہیا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آہ سپ جیہڑا میری اڈی تے ڈنگ ماری جاندا تے میں مطلب جیہڑا وا روئی جانا، مینوں درد ہوندی پئی آ۔ اوہنے کہیا، اڈی نوں ہٹا پچھے۔ آپ نے لعابِ دہن کڈھیا، حضور ابو بکر صدیق دی اڈی تے لایا تے آپ دی اڈی جیہڑی اوہ درد ختم ہو گئی تے اگے توں ٹھنڈ پینی شروع ہو گئی کالجے چ۔ لعابِ دہن حضور پاک دا لگا تے جیہڑا اوہ سپ آ، اوہنے کہیا، ہاں بئی توں کیوں، کیہڑی گلوں ایتھے ڈنگ مارے ابو بکر صدیق دے؟ اوہنے کہیا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، رسول اللہ، میں تے بڑے صدیاں توں آپ دا انتظار کر رہیا ہاں کہ آخری نبی آؤنا محمد صلی اللہ علیہ وسلم تے اوہناں دا دیدار کرنا، میں تے دیدار واسطے بیٹھا۔ اوہنے کہیا، اچھا۔ اوہ دیدار واسطے اوہناں نے کیتا تے جیہڑا سپ سی اوہ مطلب اوہنوں حکم دے دتا، اوہ غائب ہو گیا۔ اوہ بیٹھے، اوتھوں مطلب جیہڑا دشمن جو چلے گئے تے اوتھوں فارغ ہوئے، فارغ ہو کے تے حضور پاک صلی اللہ علیہ وسلم اپنے گھر آؤندے آ۔ حضرت عائشہ صدیقہ نوں کہندے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرماؤندے آ، کہندے آ کہ میرے عمر دیاں بڑیاں نیکیاں، جنے آسمان دے تارے آ نا، اینیاں نیکیاں میریاں۔ تے آپ یارا پریشان، آپ دا چہرہ یارا پریشان ہویا۔ اوہنے کہیا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے ابو دیاں کنیاں نیکیاں؟ اوہنے کہیا، عائشہ، حضرت عمر دی ساری زندگی دیاں نیکیاں اک پاسے رکھی جائیے تے اوہ غار والی نیکی جتھے مطلب آپ نوں سپ نے وی ڈنگ ماریا سی تے آپ رو رہے سی تے آپ ٹکٹکی لا کے تے میرا چہرہ دیکھدے پئے سی، اوہ اک نیکی جیہڑی آ اوہ ساری زندگی دی نیکیاں توں وی ودھ وا۔ اوتھے کی اللہ دا رسول دا چہرہ دیکھ رہے سی تے جیہڑے دوسرا آسمان دے تارے جیہڑے آ، اللہ تے رسول نوں پتہ سی وی اینے تارے آ، تے فیر ہی اوہناں نے دسیا نا وی اینے نیکیاں تے حضرت عمر دیاں۔ حضرت عمر دیاں نیکیاں دا پتہ سی حضور پاک صلی اللہ علیہ وسلم۔ ایتھوں تے آپ دا چہرہ دیکھ کے اک نیکی جیہڑی اوہ ساری نیکیاں توں افضل ہو گئی۔ ایہہ تے غارِ ثور اوہنوں کہندے آ جیہڑا اتوں ڈھکیا ہووے، اتے پتھر ہون تے وچ پردہ ہووے، تے غارِ حرا جیہڑی اتوں ظاہری طور تے کھلا ہووے، اوہنوں غارِ ثور کہندے آ، اوہنوں حرا کہندے آ، تے غارِ ثور دے تے ڈھکیا۔ ایہہ تے ابو بکر صدیق دی شان آ، ہیں؟ جدوں ابو بکر صدیق تے نبی کریم صلی اللہ علیہ وسلم ابوبکر صدیق دی گود وچ ستے پئے سی تے اتھروں نکلدے پئے سی نا، تے ابوبکر صدیق کی کہندے؟ کہندے، ایہہ تن میرا او چشمہ ہووے تے میں مرشد ویکھ لاں ہر جا۔ تے لوں لوں دے مڈھ لکھ لکھ چشمہ، تے اک کھولاں اک کجاں۔ تے اتنا ڈٹھیاں وی صبر نہ آوے، تے میں ہور کیہدے ول اوئے بھجاں۔ مرشد دا دیدار ہے حضرت باہو، تے لکھ کروڑاں اوئے حجاں۔ ایہہ تے ابوبکر صدیق دی شان آ، ہیں؟ ابوبکر صدیق دی شان اتنی آ۔ آپ حضور پاک صلی اللہ علیہ وسلم جد دنیا توں ظاہری طور تے مطلب پردہ پا لیا تے آپ جدوں ابوبکر صدیق بعد چ تے آپ دنیا توں پردہ پایا نا، تے اودوں آپ دی میت اوتھے رکھی گئی تے آپ دے اپنے آپ جیہڑا وا اللہ دے رسول نے آواز دتی اندروں بھئی میرے ساتھی نوں، میرے دوست نوں لے آؤ۔ آپ وی نال دفنائے گئے۔ اسے طرح حضرت عمر نوں وی اودوں وی آواز آئی کہ عمر آ جاوے، جدوں فوت ہو گئے سی، تے اوہ وی دنیا توں ظاہری طور تے، تے اودوں آواز آئی، اللہ رسول نے کیتی، میں ایہہ وی لینا۔ اس توں بعد عثمان غنی، اس توں بعد اللہ دے رسول نے آواز نہ دتی۔ اس طرح اوہناں نوں جنت البقیع چ حکم سی، جنت البقیع چ دفن کر دتے گئے۔ ایہہ تے ہیگے اللہ دے خلیفہ، جیہڑے چارے خلیفہ سی، تے حضرت علی کرم اللہ وجہہ، اوہ تے شیر خدا، مشکل کشا، جنہاں دا عراق دے وچ دربار بنیا، امام حسن حسین، پنج تن پاک، اوہناں دے کائنات دے مالک آ۔ تے اوہناں دی تے اتنی شان آ۔ ایہہ غار ثور دا واقعہ۔ تے مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت۔ Please subscribe my channel.